وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الورى بدر الدجى صدر العلا نور الهدى الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأزواجه وأصحابه التقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے سارے الصلاۃ دست بستہ ہے جہاں سارے زمانے والے دست بستہ ہے جہاں سارے زمانے والے دست بستہ ہے جہاں سارے زمانے والے کتنے اعلیٰ ہے محمد کے گھرانے. پڑھنا چاہیے سی سارے انو کتنے اعلیٰ ہے محمد
کے گھرانے کتنے اعلیٰ ہے محمد کے گھرانے. اچھا جنوں جنوں دے پاکے نا اچھی آواز نال پڑھو. کتنے اعلیٰ ہے محمد مجھ کو دنیا کے سہاروں کی ضرورت کیا ہے. میرے آقا ہے میری بات بنانے والے. میرے آقا ہے میری بات بنانے والے. میرے آقا میری بات. اور سنیں آجے. کٹ کے شبیر نے کربل میں کیا ہے ثابت. کٹ کے شبیر نے کربل میں کیا ہے ثابت. اس طرح وعدہ نبھاتے ہیں نبھانے والے. اس طرح وعدہ نبھاتے گناہگاروں کو محشر کا ہو کیوں ڈر فیضان. ہم گناہگاروں کو محشر کا ہو کیوں ڈر فیضان. آپ ہیں دامن رحمت میں چھپانے والے. کتنے اعلیٰ ہے محمد. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم شفیع معظم نور مجسم حبیب کبریاء مالک ہرد و سرا شافع روز جزا نور ذات لم یزل احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دیوارگاہ عالیہ اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں ساتھیوں نبی علیہ السلام ہجرت کر کے جدوں مکیوں مدینے شریف گئے تے مدینے دے اندر نجران تے عیسائیاں دا ایک وفد آیا. نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر نجران دے عیسائی حضرت عیسیٰ علیہ السلام دے بارے مناظرہ کرنے واسطے بیٹھے. سرکار مدینہ علیہ السلام نو عیسائیاں نے اپنا نقطہ نظر دسیا تے نبی علیہ السلام نے فرمایا جو تسی کہندے ہو اے گل ٹھیک نہیں. حضرت عیسیٰ نہ ہی اللہ دا بیٹا ہے
نہ ہی حضرت مریم اللہ دی بیٹی ہے بلکہ حضرت عیسیٰ مریم دے پتر نے تے اللہ دے بندے نے تے جتوں تک اللہ دی شان ہے لم یلد ولم یولد اللہ نہ کسے نو پیدا کیتا ہے تے نہ اللہ نو کسے نے پیدا کیتا ہے ہن عیسائی کہن لگے تواڈے کول دلیل کی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے قرآن وچوں دلیلاں دینیاں شروع کیتیاں تے عیسائی کہن لگے اگر اسی انہاں دلیلاں نو منیے تے پھر عیسائی کیوں رہیے مسلمان نہ ہو جائیے سادی جی گل ہے سرکار نے قرآن وچوں دلیل دیتی تے عیسائی کہندے نے کہ اگر اسا ایسے ہی کتاب نو مننا ہے تے پھر اسی عیسائی کیوں واسی تے پھر مسلمان ہو جائیے 3 دن اور 3 راتاں نبی پاک علیہ السلام انہاں نو دلیلاں ہی دیندے رہے لیکن عیسائی منن دا نا ہی نہیں لیندے جیڑی نبی پاک دلیل پیش کرن عیسائی تسلیم ہی نہ کرن جدو 3 دن تے 3 راتاں گزر گئیاں نا تے رب ذوالجلال جبریل امین نو فرمایا کہ جا کے میرے محبوب نو پیغام دے انہاں انج نہیں مننا جا کے میرے محبوب نو پیغام دے کہ ہن تسی انہاں نو آکھو فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین فرمایا جبریل میرے محبوب نو کہو کہ انہاں نو فرمان کہ ہن دلیلاں نہیں دینیاں تسی اپنے پتر لے آؤ میں اپنے پتر لے آنا تسی اپنیاں دھیاں لے آؤ میں اپنیاں دھیاں لے آنا تسی اپنیاں بیویاں لے آؤ میں اپنیاں بیویاں لے آنا تسی اپنے آپ نو لے آؤ میں اپنے آپ نو لے آنا ثم نبتہل فرمایا پھر اسی ایک دوجے تے لعنت کرنے ہاں ثم نبتہل فنجعل لعنۃ اللہ علی الکاذبین فرمایا کہ تسی بھی آ جاؤ اسی بھی آ جانے ہاں تسی اپنے خاندان والوں نو لے آؤ میں اپنے خاندان والوں نو لے آنا فرمایا پھر اسی مبالغہ کرنے ہاں یعنی ایک دوجے تے لعنت کرنے ہاں فرمایا جڑا جھوٹا ہوئے گا اللہ دی او دے تے لعنت نازل ہو جائے گی عیسائیاں کہا جی سانو منظور ہے انہیں رات نو گل طے ہو گئی تے اگلے دن صبح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حسین نو چکیا اچھی بولنا چاہیے سی انج منظر کی ہے انج حسین پاک نو چکیا ہے سجی انگل نال حسن نو لایا ہے ہن نبی پاک دے پیچھے سیدہ زہرا بطول ہے تے زہرا بطول دے پیچھے حضرت علی نے ہن ایتھے ایک سوال ذہن وچ آوندا ہے کہ عورت نو چاہیے مرد دے پیچھے رہے حضرت علی چونکہ خامند نے حضرت علی دا حق سی کہ سرکار اگے ہوندے پیچھے علی ہوندے تے پیچھے پیچھے فاطمہ زہرا ہوندیاں اگر اسی انج جاندے تے اسی انج ہی ہوندے اگے اگے اسی پیچھے پیچھے ساڈے بھائی تے اس تو پیچھے کیوں جی انج ہی ہے لیکن نہیں سرکار نے حسین نو چکیا حسن نو انگلی نال لایا پیچھے زہرا بطول ہے تے پیچھے علی ہے جتھے پیر نبی تردے نے اوتھے ہی پیر زہرا تردی ہے میں تینوں پردے دا عالم لگا دسن سر تو لے کے پیراں تک پردہ جتھے نبی پاک دا قدم مبارک ہے اوتھے زہرا بطول دا قدم مبارک ہے تے جتھے زہرا بطول دا قدم ہے او دے اتے علی دا قدم مبارک ہے اللہ نو تے اے بھی گوارا نہیں کہ زہرا دے قدم دا نشان ہی کوئی ویکھ لوے اس واسطے زہرا درمیان اندر نے کہ سرکار دا جتھے قدم ہوندہ ہے زہرا اتھے قدم رکھ دیا نے پھر اتے علی قدم رکھ دے نے تاکہ زہرا دے قدمین دا نشان بھی کسے نو نظر نہ آ جائے ایسے ہی محمد دی تھی دا پردہ ہن دوروں عیسائی بیٹھ کے نہ چاڑیاں دیو لوں تے پے ویکھن ہن سرکار نے حسین نو چکیا حسن نو انگلی نہ لایا سیدہ زہرا پیچھے
حضرت علی پیچھے ہن اے پنجاں دا قافلہ ٹریا آوندا ہے جدا پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اعتبار نہیں۔ جدو انہاں پنجاں دا قافلہ آیا تے عیسائی ایک دوجے نوں کہن لگے او کون ہے جڑا چکیا ہے، او کون ہے؟ ایک نے دسیا دوترا سو، نے کہا جڑا انگلی نہ لایا ہے وہ کون ہے؟ نے کہا وڈا دوترا سو۔ جڑی پیچھے پردہ دار خاتون ہے اے کون ہے؟ اکھے تھی ہے۔ جڑا پیچھے بھی وہ کون ہے؟ اکھے علی ہے۔ ایک دوجے نو کہن لگے چلو واپس چلیے، انہاں دے مقابلے چ نہیں ہونا۔ تسی غور کرو، سرکار 3 دن تے 3 راتاں دلیلاں دیندے رہے نے، عیسائی مننے نہیں۔ جدو انہاں نو آوندیاں ویکھیا تے ایک دوجے نو پوچھ پچھا کے کہن لگے چلو واپس چلیے، انہاں دے مقابلے چ آنا نہیں۔ نال والا پوچھدا ہے یار انہیں دنوں تو مناظرہ پہ کر دے ہو، مقابلہ پہ کر دے ہو، اج مبالے دا ٹائم ہے تے ہن رکو گل کر کے جانے ہاں۔ عیسائی کہن لگے نا بھائی واپس چلیے، انہاں دے مقابلے چ آنا نہیں۔ ہن سرکار آ کے بیٹھ گئے، حسین پاک نو چکیا ہے، حسن پاک بھی بیٹھ گئے، زہرا پاک تے علی پاک بیٹھ گئے۔ عیسائی مقابلے چ نہیں آئے۔ کسی نے عیسائیاں نو بعد وچ پوچھیا کہ نجران چوں ٹر کے آ گئے ہو، میدان وچ بھی پہنچ گئے ہو، لیکن انہاں دے مقابلے چ کیوں نہیں گئے؟ تے سردار انہاں عیسائیاں دا کہن لگا جدوں انہاں نو اساں ٹر کے آوندیاں ویکھیا نا، میرے دل اندر ہے آواز آئی کہ اگر اج انہاں دے مقابلے دے اندر تسی چلے گئے نا تے قیامت تک عیسائیاں دا نام لیوا کو باقی نہیں رہے گا۔ جیڑا بھی انہاں دے مقابلے چاہیا او دا نام لیوا باقی رہا نہیں۔ تاریخ اٹھا کے یزید آیا نا، یزید آیا نا مقابلے دے اندر، کو بندہ رکھے ہاں اپنے پتر دا نام یزید۔ عیسائیاں نو سمجھ آ گئی ہے لیکن امت نو سمجھ نہیں آئی۔ عیسائیاں کیا کہ اگر انہاں دے مقابلے دے اندر اسی آ گئے تے پھر قیامت تک ساڑھے چو کسے نے رہنا نہیں، ساڑھا نام لیوا ہی باقی نہیں رہے گا۔ حضرات حسن تے حسین نو نبی پاک علیہ السلام نے اپنی اہل بیت آکھیا ہے، زہرا پاک نو اپنی اہل بیت آکھیا ہے۔ حضرات حضرت امام حسن تے حسین دا بچپن ہے تے نبی پاک علیہ السلام دے دونوں شہزادے آپس اندر کشتی پہ کرن تے آج جو میں پڑھنا ہے، میں زندگی جو پہلی یار پڑھنا ہے، حضرت امام حسن دا پتر ہے تے حضرت امام حسن پاک دا ہم شکل ہے، نام امیر قاسم ہے، نام حضرت امام قاسم ہے، لیکن اس تو پہلے تمہیدن 2-4 جملے حضرت امام حسن تے حسین پہ کھیڑن تے حضرت امام حسن تے حسین دی کھیڑ کی ہے، کدی تلوار بازی پہ کر دینے، کدی نیزے بازی پہ کر دینے، کدی آپس اندر کشتی پہ کر دینے۔ نبی علیہ السلام تشریف لے کے آئے تے حضرت امام حسن دے بازو حسین پاک دے کندیاں تے، حسین پاک دے بازو حسن پاک دے کندیاں تے جی میں پہلوان زور لاندے نے نا، دونوں شہزادے ایک دوجے نو گران دی کوشش پہ کر دینے۔ اور نبی علیہ السلام آ کے قریب کھلو گئے، سرکار نے فرمایا پتر حسن اینج پھڑو، پتر حسن اینج کرو، پتر حسن کمر تو ہاتھ پاؤ، پتر حسن اینج کر کے دا لاؤ، پتر حسن اینج کر کے حسین نو زمین تے گراؤ۔ حضرت امام حسن نو نبی پاک علیہ السلام کشتی کے دا پہ دستے نے۔ حضرت زہرا بطول نے جدو اے منظر ویکھیا تے زہرا بطول حضرت امام حسن پاک اور حسین پاک دی امی جان نبی پاک علیہ السلام دی لخت جگر حضرت امام الانبیاء دے کول آئیاں تے آ کے آندیاں نے حضور دسنا تے حسین نو چاہیے کیونکہ حسین چھوٹا ہے، حسن بڑا ہے، حسین چھوٹا ہے، حسن بڑا ہے، تسی حسن نو پہ دس دے ہو، حسین نو نہیں دس دے۔ حضرات دنیا دا اصول ہے، باپ چھوٹے نو دستا ہے، بڑے نو نہیں دستا، لیکن
یا رسول اللہ تسی حسن نو دس رہے ہو حسین نو کیوں پہ نہیں دس دے؟ میرے نبی پاک نے فرمایا پتر زہرا حسین دی شان کوئی کٹ نہیں، میں حسن نو پیا دسنا، آؤ ویکھ جبریل حسین نو پیا دس دے۔ بولنا چاہیے اچھی۔ توجہ ہے بھائی، توجہ توجہ۔ فرمایا حسین دی شان کو کاٹے، حسن نو میں پیا دسنا، حسین نو جبریل پیا دسنا۔ دونوں شہزادے نبی پاک نو بڑے پیارے سن۔ ایک نو امت نے زہر دے کے قتل کیتا، ایک نو امت نے 3 دن پیاسا رکھ کے قتل کیتا۔ کیسا صلہ دیتا ہے اس امت نے نبی پاک نو۔ حضرات اے تے او شہزادے سن جڑے نبی پاک دی جان سن۔ فرمایا حسن میری جان ہے، حسین میری جان ہے۔ فرمایا فاطمہ میرے جگر دا ٹوٹا ہے۔ فرمایا انہاں دا خون میرا خون ہے، انہاں دا وجود میرا وجود ہے۔ فرمایا اے میرے وچوں نے، میں انہاں وچوں ماں۔ حضرات ایسے واسطے تے میں لگاواں کہنے اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ براء البراء ہے۔ حضرت امام قاسم دی شہادت سنن جڑے بندے آئے ہو، ہر بندہ ہاتھ اٹھا کے انہاں دی عظمت دا پرچار کرے تے آکھے اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ براء البراء ہے۔ ہاتھ چکو تے کبو سارے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ حضرات حضرت امام حسن دا صاحبزادہ حضرت امام قاسم لگا پڑھن، امام قاسم دی ماں دا نام فروائے۔ حضرات میں دسیا علی اصغر دی ماں دا نام رباب۔ حضرات نہ دونوں بہنا دے باپ دا نام امراء القیس، اے گنڈی قبیلے دا سردار۔ بڑی بیٹی دا نام سلمہ، مشہور ہوئے رباب تو۔ چھوٹی بیٹی دا نام سلیمہ، بڑی بیٹی مشہور ہوئی فروا تو۔ چھوٹی دا نام سلیمہ، اے مشہور ہوئی رباب دے نام تو۔ حضرات زیوکار بڑی بیٹی دا نکاح حضرت حسن نال پڑھیا گیا۔ فروا جدو حسن پاک دے نکاح اندر آیا، حضرات زیوکار فروا ایک رات ستیاں فروا کے دیا نے میں خواب ویکھیا۔ خواب اندر فروا دیا نے میں ایک باغ اندر گئی، مینوں ایک سونا جہا پھول نظر آیا۔ فرما دیا نے اچانک آندھی آ گئے، اچانک طوفان آ گیا۔ فرمایا اس پھول دیاں پتیاں
بکھرن لگ پیاں اس پل دیاں پتیاں فرماندیاں نے کوئی کسے کونے اندر کوئی پتے کسے کونے اندر فرماندیاں نے میری صبح آنکھ کھل گئے میں حسن پاک دے پیر پھڑ کے آنیاں سردار میں راتی خواب ویکھے آئے مینوں ایک پھل نظر آیا ہے جڑا گلاب دا پھل لے میں بڑے پھل ویکھے میں لیکن اے دے ورگا سونا پھل میں اج تک نہیں ویکھیا لیکن اچانک آندھی چل پے تے او پھل دیاں پتیاں بکھرن لگ پیاں سردار تسی امام ہو تہاڈا باپ بھی امام ہے تہاڈا بھرا بھی امام ہے حضرت ام فروا کہندیاں نے امام مینوں میرے خواب دی تعبیر دسیا جے حضرات میرے امام حسن نے فرمایا اے ام فروا اللہ تینوں ایک پتر عطا کرن والا ہے جدا نام قاسم ہوئے گا اے لوکو انہاں دیاں ولادتاں دے نال انہاں نوں شہادتاں دیاں خبراں پہلے ہی مل گئیاں سن جدوں امام حسین تشریف لے کے آئے میرے نبی پاک نے حسین پاک نو چکیا تے حضرات میرے نبی فرماندے نے میں حسین نو چک کے حسین نال پیار کرن لگ پیا ام سلمہ فرماندیاں نے نانا بڑا خوش ہے اللہ نے حسین دتا ہے تے اچانک نبی دے چہرے تے اداسی آ گئے حضرت ام سلمہ کہندیاں نے میں نبی پاک کو پوچھیا یا رسول اللہ اگے ہس دے سو ہن حسین چم کے روندے کیوں میرے نبی پاک نے فرمایا ام سلمہ اج او فرشتہ آیا ہے جڑا اج تک اس تو پہلا میرے کول نہیں آیا تے مینوں دس کے گیا ہے جس شہزادے نوں چک کے میں پیار پیا کرنا وا کربلا دے ریگستان اندر 3 دن پیاسا رکھ کے اے شہزادے نوں شہید کر دیتا جائے گا حضرات ام سلمہ کہندیاں نے میرے نبی پاک نے فرمایا ام سلمہ او فرشتہ مینوں کربلا دی مٹی بھی دے کے گیا ہے اے لے ام سلمہ اس مٹی نوں شیشی وچ پا لے اس وقت زندہ ہویں گے جدوں حسین نو کربلا اندر پیاسا شہید کیتا جائے گا جدوں اے مٹی خون بن جائے سمجھ لیں میرا پتر شہید کر دیتا گیا ہے حضرات انہاں دے اوندیاں ساری انہاں دیاں شہادتاں دیاں خبراں پہلے ہی مل چکیاں سن ایسے طرح حسن ام فروا نو کہندے نے ام فروا اللہ تینوں پتر دے گا جدا نام قاسم ہوئے گا حضرات قاسم دا مطلب تقسیم ہون والا قاسم دا مطلب تقسیم کرن والا اوے لوکو میرے امام قاسم دا نام قاسم اس واسطے رکھیا گیا جدوں میں شہادت پڑھاں گا تانوں لگ سمجھ جائے گے اینوں قاسم کیوں آکھیا گیا حضرات جدوں امام قاسم دی ولادت ہوئے ماں ام فروا نو بڑا پیار ہے کیونکہ نک بھی حسن ورگا ہے اکھاں بھی حسن ورگیاں نے کان بھی حسن ورگے نے عباس سر تو لے کے پیراں تک علی ورگا ہے اکبر سر تو لے کے پیراں تک نبی ورگا ہے قاسم سر تو لے کے پیراں تک حسن ورگا میں پہلے بھی دسیا عباس علی ارگا ہے اکبر نبی ارگا ہے تے قاسم حسن ورگا ہے
حضرات اپنے پتر نو چک کے پیار کیتا ہے. آؤ میں لگا قاسم پڑھن، میں قاسم دا واقعہ پڑھدا جس کربل میں دی لائی. میں قاسم دا واقعہ پڑھدا جس کربل میں دی لائی. جدی لاش انوکھے رنگ دے وچ شاخ میں آن پہنچائے. جدی لاش انوکھے رنگ دے وچ شاخ میں آن پہنچائے. ماں پوچھیا میرا بچڑا کتھے، شاہ گٹھری کول وکھائی. ماں بچڑے دا منہ چومن لگے پر تصویر نظر نہ آئے. حضرات میں شعر پڑھیا، کئیاں بندیاں نو سمجھ لگ گئے تے کئیاں نو میں لگا سمجھان. حضرت قاسم دی ولادت میرے امام حسن نے نام رکھیا قاسم. حضرات نام رکھن تو بعد حضرت حسن نے ایک صفحہ پکڑیا. میرے حسن نے صفحے دے اتے ایک تعویذ لکھیا. انہوں بند کر کے حضرت فروا نو کہن لگے، فروا اے لے میں تعویذ لکھیا ہے، جدوں اوکھا ویلا آ جائے اس تعویذ نو کھول کے پڑھ لئی، تیریاں مشکلاں آسان ہو جان گیاں. حضرات فروا نے او تعویذ لپیٹیا حضرت قاسم دے گلے دے اندر یا قاسم دے بازو دے اتے اس تعویذ نو بنیا. قاسم دی عمر 4 سال تے شکیاں نے حضرت حسن نو زہر دے دیتا. حضرات 4 سال دی عمر اندر قاسم یتیم ہو گیا. ہن قاسم دے پرورش امام حسین کرن لگ پئے. قاسم دے پرورش امام حسین دے ذمے آ گئے. قاسم دے کھان پین دا ذمہ امام حسین نے اپنے ذمے لے لیا. لیکن قاسم نو تلوار چلانا، قاسم نو نیزہ چلانا عباس نے سکھایا. قاسم پتر حسن دائے پالیا حسین نے میں جنگی مشقہ عباس نے کروائیاں نے. ذرا غور کریا جے امیر قاسم دی شان سننے آلیو. پتر حسن دے پالیا حسین نے جنگاں لڑنیاں سکھائیاں عباس نے. حضرات جدو قاسم دی عمر 14 سال ہو گئے. ہن ذرا غور کریا جے 4 سال دی عمر اندر باپ اس دنیا تو چلا گیا. چڑھوے چنا تے کر رشنائی تیرا ذکر کریں دے تارے ہو تیرے جائے چڑھوے چنا تے کر روشنائی تیرا ذکر کریں دے تارے ہو اے شالا یتیم کوئی نہ ہووے تے پتھر جنا تھی پارے ہو
سیا پئی اڈن ہارے ہو ذرا غور کرو 4 سال دی عمر شہزادہ قاسم دے حسن پاک نو زہر دے دیتا گیا ہن حسین پاک قاسم دی پرورش کرن لگ پئے عباس قاسم نو لڑنا سکھان لگ پئے جدو قاسم دی عمر 14 سال میرے امام نو مدینہ چھڈنا پہ گیا حضرات امام حسین دا معمول سے ہر سال مکے حج کرن واسطے جاندے ہر سال مکے پیدل جاندے حج کرن واسطے جاندے غلاماں نو سواریاں تے بٹھا دیندے بوڑھیاں نو سواریاں تے بٹھا دیندے اگر کسے نے کہنا امام تسی بھی سوار ہو جاؤ میرے امام نے آکھنا نہیں جڑے کمزور ہو چڑھ جاؤ اسی تے اللہ دی راہ تے پیدل سفر کرنا ہے ہر سال پیدل مکے آنا حج کرن واسطے حضرات جدو کربلا والا سال 61 ہجری آیا میرے امام نے اکبر نو نال لے لیا میرے امام نے قاسم نو نال لے لیا میرے امام نے عباس نو بھی نال لے لیا میرے امام نے سکینہ نو بھی نال لے لیا میرے امام نے زینب نو بھی نال لے لیا زینب دے پترا نو بھی نال لے لیا میرے امام نے قافلہ تیار کیتا فرمایا پتر قاسم چلیے پتر قاسم چلیے چاچا جان کدھر جانا ہے فرمایا ہر سال حج کرن واسطے مکے جانے پر قاسم ایس باری کربلا چلیے ہر سال حج کرن واسطے مکے جانے ہن حج دا حج کرن واسطے مکے جانے پتر قاسم ہر سال کعبہ ویکھن واسطے جانے پتر آیا ایس باری کعبہ بچان چلیے کربلا چلیے حضرات میرے امام قاسم تیار ہوئے ہن امام قاسم دے چاچے دا نام سی محمد بن انفیا اے بھی علی دا پتر جنہیں عباس چاچا لگدے ایسے طرح محمد بن انفیا بھی چاچا لگدے جدو قافلہ لگا ٹرن تے امام قاسم آندے نے چاچو میں ٹر چلیا پتہ نہیں مڑ آنا یا نہیں آنا چاچو میری چھت تے پرندے روز آندے نے میں پرندیاں نو دانا پانا میں پرندیاں نو پانی پانا میں تے کربلا ٹر چلیا مڑ پتہ نہیں آوا یا نہ آوا چاچا روز آ کے میرے چھت دے پرندیاں نو پانی دے دیا کر چاچا جڑے پرندے میری چھت تے آندے نے انہاں نو دانا پا دیا کر حضرات ہن قافلہ مدینے شریف چوں نکلیا اج ایک محبت کرن والا مدینے چلا جائے جدوں واپس آوندا ہے اکھاں چوں اتھرو نکل آندے نے اونوں پوچھو آجی صاحب روندے کیوں تہاڈا بال بچہ پاکستان اندر تہاڈا گھر بار پاکستان اندر لیکن مدینہ چھڈ کے روندے کیوں ہر حاجی آکھے گا مدینہ چھڈن نو دل نہیں کردا مدینے کملی والے دا روضہ ہے مدینہ چھڈن نو دل نہیں کردا او لوکو قیامت لگا پڑن آج تے مدینہ او پہ چھڈ دے نے جڑے مدینے والے نے
توجہ تھکتے نہیں گئے پڑھا قاسم اکثریت نے پہلی مرتبہ سننا ہے تو میں بھی پہلی مرتبہ پڑھنا ہے سبحان اللہ کبھی آجے سارے ہاتھ چوک کے بولے آجے سبحان اللہ حضرات میرے امام قاسم جدوں کربلا والوں نکل پئے ان محمد بن حنفیہ کہندے نے میں روز چھت تے جانا جا کے پرندیاں نو پانی پانا تے تانے پانے حضرت محمد بن حنفیہ کہندے نے پرندیاں آ بھی جانا لیکن تانے نہ کھانے لیکن پانی نہ پینا آپ فرماندے نے صبح پانی پایا تے میں رات نو ہی پانی پایا فرماندے نے 3 دن لگاتار پرندے آندے نے لیکن پانی نو منہ نہیں لاندے دانے نو منہ نہیں لاندے محمد بن حنفیہ کہندے نے مینوں پک ہو گئی اس چھت پہ پرندے دانا کھان نہیں سناندے بلکہ بھتیجے قاسم نو ویکھن آندے آپ فرماندے نے پرندیاں دا بیٹھنا مینوں انج پیا دسے جویں پرندے بھی آندے نے چڑھ چنا کر رشنائے پارے ذکر کریں دے تیرا ہو تیرے جائے چن لکھا چڑھ دے سانو سجنا باج ہنیرا ہو جس پاسے چن ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ تیرا ہو آپ فرماندے نے 3 دن تے 3 راتاں پرندے آندے رہے لیکن قاسم نو ویندے رہے 3 دناں تو بعد لو پرندے قاسم دی چھت تے آنا ہی چھڈ گئے فرماندے نے میں دانے پھر کنوں پاندا جنہ پرندیاں واسطے قاسم کہہ کے گیا سی انہاں پرندیاں تے آنا ہی چھڈ دیتا حضرات میرے امام مدینے نکل کے بلکہ مدینے دے وارثاں نے مدینہ چھڈ کے مکے ڈیرا لایا ہن مکے آپ دا معمول سے ہر سال آپ نے مکے جانا ایسے سال مکے والیاں نے آپ نو بٹھا کے آکھیا مولا اگے آندے سو قربانیاں نال لے کے آندے سو اگے حج کرن واسطے آندے سو قربانیاں نال لے کے آندے سو مولا ایس دفعہ آئے ہو قربانیاں نہیں لے کے آئے آپ نے فرمایا ویر عباس جی مولا حکم ہوئے فرمایا پتر اکبر جی مولا حکم ہوئے فرمایا پتر قاسم جی مولا حکم ہوئے میرے امام نے فرمایا مکے والیوں حج کریے تے قربانیاں جانوراں دیاں لے کے آئی دیاں نے جدوں حج بچانا ہوئے پھر قربانیاں پتراں دیاں لے کے آنیاں پیندیاں نے فرمایا اگے آنا سا حج کرن تے قربانیاں لے کے آنا سا جانور لے کے آنا سا دمبے لے کے آنا سا پر اس دفعہ حج کرن نہیں آیا حج بچان آیا فرمایا تو انو اکبر نظر نہیں آندا تو انو شیر ورگا عباس نظر نہیں آیا جی مولا آیا ہے فرمایا میں اے تے قربانیاں لے کے چلے آیا
حضرات میرے امام علی مقام اے شرط سی مانے دا دین رہ جائے اے دیان رہ جائے اے دی شان رہ جائے لٹی جائے پاویں چھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے حضرات تمنا ہے یہی کہ دنیا میں کوئی کام کر جائیں اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جائیں حضرات میرے امام نے آٹھ ذی الحج نو جدوں لوگ حج دیاں تیاریاں کردے نے میرے امام نے مکہ چھڈیا تاکہ مسلماناں نو پتہ چل جائے امام علی مقام کنے ضروری کم جا رہے نے حضرات اپنے دھیاں پتراں نو نال لے کے 3 محرم نو کربلا اندر پہنچے 7 محرم نو پانی بند کر دیتا گیا حضرات جدو 8 محرم دی رات پہ میرے امام قاسم اپنے خیمے دے سامنے نے امام قاسم دا سینہ بڑا چوڑا ہے میں تے اے نہ پڑیا ہے کربلا دے اندر جنے بھی شہید ہوئے نے ساریاں تو زیادہ وزن قاسم دا سے یعنی چھاتی چوڑی والا جوان ہے حضرت قاسم پیاس دے شدت دے نال اپنے خیمے دے پاس دے نال ٹیک لگا کے بیٹھے ہوئے نے میرے امام علی مقام نے جدوں اپنے پتریے وال ویکھیا میرے امام نے جدوں قاسم وال ویکھیا قاسم آخری نشانی سے حسن پاک دے نالے قاسم نو پرورش کیتے سے حسین پاک نے میرے امام قاسم دے لب خشک نے 14 سالاں دا جوان ہے میرے امام حسین نے جدو قاسم وال ویکھیا میرے امام دے دل وچوں آ نکلے میرے امام نے فرمایا جانی بے وفا دنیا ہن حسین دا تیرے اوتے رہن دل نہیں کردا جانی بے وفا دنیا ہن حسین دا تیرے اوتے زندگی گزارن دل نہیں کردا خشک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خشک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خاک تجھ پر دیکھ تو سوکھی زبانیں اہل بیت خاک تجھ پر دیکھ تو سوکھی زبانیں اہل بیت خشک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات توجہ ہے میں صرف شہادت لگا پڑھن تھکے تے نہیں بھائی شہادت پڑھ دیا خشک ہو جا خاک ہو کر لفظاں تے غور کرے احمد رضا خان فاضل بریلی میرے امام دے چھوٹے بھائی حسن رضا نے لکھیا ہے خشک ہو جا خاک ہو کر خاک میں مل جا فرات خاک تجھ پر دیکھ تو سوکھی زبانیں اہل بیت خاک پر عباس و عثمان علم بردار ہیں خاک پر عباس و عثمان علم بردار ہیں بے کسی اب کون اٹھائے گا بے کسی اب کون اٹھائے گا نشانے اہل بیت
بیت بے کسی اب کون اٹھائے. حضرت امام حسن رضا دے نے جنہ چر عباس ایس دنیا تے زندہ رہے حضرت حسین دا پرچم پکڑ کے رہے. آپ فرما دے نے خاک پر عباس خاک پر عباس عثمان علم بردار ہے بے کسی اب کون اٹھائے. کا نشان اہل بیت اور تیری قدرت جانور تک آپ سے سیراب ہو. تیری قدرت جانور تک آپ سے سیراب ہو. پیاس کی شدت میں تڑپے بے زبان اہل بیت. پیاس کی شدت میں تڑپے تیری قدرت جانور تک آپ سے سیراب ہے. امام حسن رضا خان دے نے تیری قدرت ہے نا جے تو چاہویں تے موسیٰ دا ڈنڈا پتھر نو بجے تے 12 چشمے کٹ دینا ہے. تو چاہویں اسماعیل ٹھوکر مارے تے زمزم کٹ دینا ہے. آپ فرماندے نے تیری قدرت جانور تک آپ سے سیراب ہے. پیاس کی شدت میں تڑپے بے زبان اہل بیت. اس تو بڑا تے جملہ ہی کوئی نہیں. پیاس کی شدت میں تڑپے بے زبان اہل بیت. قافلہ سالار منزل کو چلے ہیں سونپ کر. قافلہ سالار منزل کو چلے ہیں سونپ کر. وار سے بے وارثوں کو کاروان اہل بیت. وار سے بے وارثوں کو کاروان اہل بیت. فاطمہ کے لاڈلے کا آخری دیدار. اللہ اکبر. فاطمہ کے لاڈلوں کا آخری دیدار ہے. فاطمہ کے لاڈلوں کا آخری دیدار ہے. حشر کا ہنگامہ برپا ہے میدان اہل بیت. حشر کا ہنگامہ برپا ہے میدان اہل بیت. اور اپنا سودا بیچ کر بولنا چاہیے سی تانوں. اپنا سودا بیچ کر بازار سونا کر چلے. اے تے سمجھن والی گل ہے نا. کنا کہ مہنگا سودا بیچے ہے. اپنا سودا بیچ کر بازار سونا کر چلے. کون سی بستی بسائی تاجران اہل بیت. کون سے اور سر شہیدان محبت کے ہیں نیزوں پر بلند. اور اونچی کی خدا نے قدر و شان اہل بیت. جڑا اجے تک نہیں نہ پڑھیا اے شعر سن کے ضرور پڑھے گا. اور اہل بیت پاک سے بے ادبیاں بے باقیاں. اہل بیت پاک سے
بے ادبیاں گستاخیاں لعنت اللہ علیکم سارے پڑھنا لعنت اللہ علیکم دشمنان اہل بیت لعنت اللہ علیکم لعنت اللہ جیڑا آجے تک نہیں نہ پڑھیا لعنت اللہ انجا کھو کہ یزید دی قبر تک آواز پہنچے تے سمر نو جتھے جہنم میں کوڑے پہ پیندے نے نا اوٹھو تک آواز پہنچائے لعنت اللہ علیکم لعنت اللہ لعنت اللہ لعنت اللہ علیکم لعنت اللہ علیکم دشمنان حضرات 10 محرم دا دن ہے تے حضرت ام فروا نے اپنے 14 سال دے پتر نو نال لیا تے میرے امام علی مقام دے خیمے اندر گئے میرے امام نے اکھ نیویں کیتی تے اٹھ کے کھلو گئے اینا ادب سے ہی پرجائی دا اکھ نیویں تے میرے امام کھڑے ہو گئے پابی منو حکم کر دی میں ہوندا ام فروا کہندی یہ اپنے انو ٹورنا ہے تے میرا قاسم یاد نہیں کل قیامت والے دن اکبر دی ماں تے اکبر دے پھٹ وکھا لے گی عباس دی ماں تے عباس دے کٹے ہوئے بازو وکھا لے گی تے میرے قاسم نو اجازت دے دیو میرے امام نے فرمایا پابی میں قاسم والوینا تے مینو حسن یاد آوندا ہے جدو ویر ویکھن نو دل کرے تے میں قاسم ویکھ لینا میں انو اجازت نہیں دے سکدا حضرات واپس چلیاں اپنے خیمے اندر تے پریشانی دے عالم اندر بیٹھیاں نے کہ امام نے تے اجازت نہیں دیتی تے 14 سالاں دا پتر بھی دین تے قربان کرنا ہے تے نال ہی نا ایک گل ذہن وچ آ گئی جدوں میں گل کرنی ہے تے سبحان اللہ تہاڈی میں سننی ہے پر گل سن کے دل وچ خیال آیا جدوں قاسم پیدا ہویا سی نا تے اودوں حسن نے ایک تویز لکھ کے دتا سی تے منو کہ آسی جدو اوکھا ویلا آوے نا اودوں اے تویز کھول لویں اللہ تیری مشکل آسان کرے گا حضرت ام فروا نے قاسم نو آکھیا پتر تویز تے دے تویز پھڑیا انو کھولیا تے اتے لکھیا ہے ویر حسین اے میرے پرا حسین میرا قاسم اگر اجازت لین آوے نا تے انکار نہ کری میں تینوں حکمن آنا میرے قاسم نو کربلا اندر جان دی اجازت دے دئی خوشی دے نال اما ام فروا نے تویز پکڑیا تے دوبارہ خیمے اندر گئیاں تے امام پاک فرماندے نے پابی پھر آئیاں فرمایا ہن میں نہیں آ پائی میں تیرے ویر دا حکم نامہ لے کے آئی ہاں جا کے میرے امام نو انج کر کے پیش کیتا ہن میرے امام نے اتوں جدو پڑھیا نا تے تھلے لکھیا ہے سائن دے طور تے حسن بن علی بن ابی طالب ہن میرے امام نے اس تویز نو چوم کے نا سینے نہ لا کے آندے نے پرجائی ہن میں تے انکار نہیں کر سکدا جا کے اپنے پتر نو تیار کر حضرات ہن حسن دی قمیض نکالی صندوق کی چو ماں ام فروا نے حسن دی قمیض پہنائی قاسم نو حسن دی دستار قاسم دے سیر تے بنی تے حضرت علی دی ذوالفقار قاسم نو پکڑا کے نا تے حضرت ام فروا کہندے نے پتر پرت کے نا ویکھی پتر ماں والنوں جدو لڑے نا تے ماں والنوں نہ ویکھی جدو سینے تے پھٹ وجے تے ماں نو آواز نہ ماری اگر تینوں کو پوچھے نا کون ہے تے پتیجا نہ آکھی بلکہ آکھی میں حسین دا غلام ہوں میرے امام علی مقام حضرت امام حسن دا صاحبزادہ امام قاسم کربلا اندر گئے آپ نے تلوار ہاتھ پھاڑ کے فرمایا میرا منصب انوکھا ہے
طبیعت سرفرازی ہے. جڑا آپ نے خطبہ دیتا نا کربلا اندر، وہ خطبہ میں اپنے لفظاں چ لگا بیان کرن. قاسم دے ہاتھ وچ تلوار ہے تے گھوڑے تے سوار ہو کے آندا ہے میرا منصب انوکھا ہے، طبیعت سرفرازی ہے، میری نالین کا تلوا سروں کی سرفرازی ہے. میرا منصب انوکھا ہے، طبیعت سرفرازی ہے، میری نالین کا تلوا سروں کی سر فرازی ہے. سجا ہے عالم آل محمد اس طرح مجھ کو بنو ہاشم میں جیسے آج تک عباس غازی ہے. حضرات امام قاسم نے جدو جا کے کلا قاسم جنہیں جا کے سب تو پہلا ہے جملہ بولیا سی حل من مبارزن ہے کو میرا مقابلہ کرنا لا. میں دسیا کربلا دے اندر سارے جوان سن لیکن جدا سب تو سینہ چوڑا سی او دا نام قاسم سی، جدا سب تو زیادہ وزن سی او دا نام قاسم سی. 14 سال دی عمر دا جوان ہے. ہن عمر دے لاگے ارزق کھلوتا ہے. ارزق نو عمر کہن لگا جا جا کے لڑو. نے کہا 14 سالاں دا منڈا ہے میں اے دے نال کی لڑاں. میں نے کہا منڈا پہ آوے نہ او جڑی ہاتھے چ چمک دی او دا نہیں پتا. ارزق کہن لگا کہ میں تے نہیں جانا، میرا چھوٹا پتر جا کے دے نال مقابلہ کرے گا. گیا ادا ایک پتر امام قاسم دے مقابلے اندر تے امام قاسم نال جا کے امام قاسم نو آندا کر وار. امام قاسم آندے نے اساں وار کدی نہیں کیتا، اسی دفاع کرنے ہاں. کر وار. انہیں وار کیتا جدو تھک گیا نا تے پتہ نہیں کیڑے ویلے امام قاسم دی ذوالفقار چلی، ادھا ادھر تے ادھا ادھر. دوسرا پتر آیا او ماریا، تیسرا پتر آیا او ماریا، چوتھا ارزق دا پتر آیا او ماریا. آخر اتے جدو 4 پتر ارزق دے مر گئے نا تے ارزق تلوار پھڑ کے بڈھے بارے آ گیا تے آ کے قاسم نو آندا ہے تو مینوں زندہ رہن جوگا چھڈیا نہیں. تے امام قاسم کہندے نے او درویش 72 لے کے آیا سی تے اجے تک ڈولیا نہیں، تیرے 4 گئے نے. فرمایا کر وار. ہن ارزق نے وار کرنا شروع کیتا. قاسم وار ڈکدا پہ ہے، قاسم وار ڈکدا پہ ہے. حضرات تاریخ دے الفاظ نے بار بار ارزق نے وار کیتا، ہر بار قاسم نے ڈکیا. آخر ارزق دی تلوار ٹوٹ کے نہ تے 2 ٹوٹے ہو کے زمین تے ڈگ پئی. ہن قاسم نو جلال آیا، انج کر کے تلوار چکی تے حسین آواز مار کے آندے نے اے پتر قاسم جی دی تلوار ٹوٹ جائے وار نہیں کریدا. حضرات ارزق دی تلوار ٹوٹی، میرے امام قاسم ہن لگے وار کرن. فرماندے نے ہن میں کراں. آواز ماری حسین نے او پتر تلوار ٹوٹ گئی ہے تو وار نہ کری. اینے چیر نو عمر نال آلیاں نو کہن لگا ہن موقع جے. قاسم واپس چلا گیا، پھر آیا. قاسم کلے نے جنگ مکن نہیں دینی، کرو وار. حضرات تیراں دی بارش ہے، میرے امام قاسم تے تلواراں دی بارش ہے. امام قاسم دے اتے جدو حملہ آور یزیدی ہوئے، میرے امام قاسم دے کوئی تیر چھاتی اچ وجدا ہے، کوئی تیر میرے امام قاسم دی پشت اچ وجدا ہے، کوئی تیر آپ دیاں اکھاں اچ وجدا ہے، کوئی تیر آپ دے لباں اچ وجدا ہے. حضرات امام قاسم جدو اپنی سواری تو ڈگے تے آپ نے آواز ماری ادرکنی یا امی، اے میرے چاچا جان میری مدد آستے آیا جے. حضرات میں پڑھیا جتھے امام کھڑے سن تے جتھے قاسم سواری تو ڈگے 3 میل دا سفر سی انہاں دے درمیان، کیونکہ یزیدی فوج اگے لگ کے دوڑی تے 3 میل دی مسافت پہ گئی. جدو آپ نے آواز ماری نا ادرکنی یا امی، چاچا جان میری مدد لئی آیا جے. ہن میرے امام علی مقام نے ویکھیا تے قاسم زمین تے ڈگیا ہے، قاسم نظر نہیں آوندا. ہن ادھر دے گھوڑے ادھر آ گئے، ادھر دے گھوڑے ادھر آ گئے. حضرات میدان اندر گھوڑے دوڑائے جا رہے نے. میرے امام دوروں آواز مار کے آندے نے اوے قاسم تھلے نہ ڈگی، اوے قاسم تھلے نہ ڈگی. حضرات لیکن قاسم تے زمین تے گر چکے ہیں. ہن انہاں ظالماں نے اتوں دی دوڑائے گھوڑے. ہن امام قاسم دے اتوں دی جدو گھوڑے دوڑائے نا
تے اچانک جدو میرے امام 3 میل دی مسافت کر کے امام قاسم دے قریب اپڑے، میرے امام نو ویکھ کے یزیدی فوج نے گھوڑے پیچھے کیتے۔ حضرات گھوڑے پیچھے نے لیکن قاسم نظر نہیں آوندا، گھوڑے پیچھے نے لیکن قاسم نظر نہیں آوندا۔ حضرات اتے نو دھیان کر کے عرض کیتی، مولا میں اپنے پتریے دا لاشا کتھوں ویکھا؟ آواز آوندی حسین جتھوں قرآن پڑھن دی آواز آئے نہ سمجھی قاسم دے ٹوٹے پئے نے۔ میرے امام نے سنیا کسے پاسو الحمد دی آواز آوندی ہے، میرے امام نے گوشت دا وہ ٹکڑا اٹھایا۔ سب تو دردناک شہادت قاسم دی کی تو تبارک اللہ دی آواز ہوندی ہے، میرے امام نے گوشت دا دوسرا ٹکڑا اٹھایا۔ کی تو قل ہو اللہ دی آواز ہوندی ہے، میرے امام نے اتھو گوشت دا ٹوٹا اٹھایا۔ ٹکڑے ٹکڑے کٹھے کر کے میرے امام نے ایک جگہ رکھے تے جیڑی نانے والی مزمل دی چادر امانت سی نا حسین کو، وہ چادر بچھا کے تے قاسم دی لاش دے ٹکڑے آنو اس چادر اندر پایا۔ حضرات بڑا پائے حسین دا تے پتریہ جوان جدا وزن آج اگر میرا وزن یا تہاڈا وزن ہووے نا تے عام بندہ چوک نہیں سکدا۔ میں دسیا کربلا دے سارے جوانا جو جوان سی قاسم، جدو چھوٹے چھوٹے ٹوٹے قاسم دے گوشت دے امام نے اپنی چادر پا کے گٹھری بن کے جدو امام حسین نے چک کے اپنے سر تے رکھے ہونگے، اللہ دی قسم حوراں دیاں اتھراں ڈگ پیاں ہونگیاں، آسمان خون نازل کرن لگ پیا ہوئے گا۔ میرے امام نے قاسم دی پانڈ نو چکیا، اپنے سر تے رکھیا، اپنے موڈیاں تے رکھیا۔ ہن امام دلے سوچ دینے جے فروا نو وکھایا تے برداشت نہیں کر سکے گی، ماں ہے نا، ماواں دے دل نرم گلابوں تے سین کدے نہ جدائی۔ ماواں بڑے پیار کرن والیاں ہوندیاں نے، آپ نے دلے سوچیا جے فروا دے خیمے وچ لے گیا تے برداشت نہیں کر سکے گی۔ گٹھری چکی تے امام اپنے خیمے اندر لے گئے تے سکینہ نو آواز مار کے آندے نے، نہیں سکینہ ویر قاسم دا دیدار نہیں یہ کرنا۔ حضرات میرے امام نے جدو اے جملہ آکھیا تے سکینہ قریب آئی کہتے آندی ہے، بابا مینوں قاسم نظر نہیں پہ آؤندا، دیدار تے میں تاں کرا اگر قاسم نظر آئے۔ میرے امام تڑپ کے آندے نے، گٹھری دی گانڈ کھول تینوں وچ قاسم نظر آ جائے گا۔ حضرات گٹھری دی گانڈ نوں کھولیا گیا، امام قاسم دے گوشت مبارک دے ٹکرے اس گٹھری چ پے نے۔ فرمایا سکینہ جا جا کے ماں فروا نو کہہ کہ قاسم واپس آ گیا ہے۔ ہن فروا آئیاں، واہ فروا تیری دلیری تو میں لکھ دلیرہ نو قربان کر دیاں۔ واپس آئیاں تے میرے امام علی مقام دے سامنے گٹھری پئی ہے۔ فرمان دیا نے، حسین میرا پتر، میرے امام خاموش نے تے سکینہ رو کے پیر پھڑ کے آندیا نے، ماں فروا ہے جڑے ٹوٹے پئے نے نا، اے کسے غیر دے نہیں، اے قاسم ویر دے ٹوٹے نے۔ ہن جڑا میں